میری صلاح اتھے کوئی 10 منٹ کھا لواں۔ پیٹ ماریا کٹیا ای آ ساریاں نے۔ کی ہویا بھائی تینوں؟ بھائی، کون ایں توں؟ یار توں دس، توں کیوں ایتھے آ کے بہہ گیا اینی دھپ دے وچ؟ کیوں ایتھے آ کے بہہ گیا جنگل چ؟ یار، گل ای کوئی اوس ویلے دی، وقت دی۔ اس وقت دی سانوں دسو بابا جی، اسیں سوچیے فیر تہاڈے بارے۔ یار بابے جی دی کاہدے آ یار، غریبی مار گئی۔ کاہدے، کیوں غریبی مار گئی؟ کی بنیا؟ چل یار، تینوں میں اوتھے اگے جا کے دسنا۔ بابا جی، ہن اگے کتھے جانا؟ دسو گل جیہڑی آ۔ یار، اوہ اوتھے جا کے دسنا۔ چلو ٹرو فیر، دسو جی گل سانوں دسو، سانوں وی پتہ لگے۔ آہ یار، تھوڑا جیہا۔ بابا جی، دسو گل ہن فیر مینوں۔ آیا یار، پہنچ گیا اپنی منزل تے، ایتھے دسنا یار۔ چلو دسو فیر بابا جی مینوں گل۔ ہاں جی بابا جی، کی گل بات اے؟ کیوں شروعات سی گل چ پائی؟ یار، ایہہ بس غریبی آ گئی سی اپنے تے، تے میرے سن یار پنج بیلی۔ اچھا۔ تے یار، اوہ وی ساتھ چھڈ گئے نیں۔ اچھا۔ جدھر آئی جائی دا، سوہریاں ول آئی جائی دا، اوہ پچھدے نیں کون اے؟ بوہا کھڑکانا توں آہندے نیں کون اے توں؟ پہلاں بڑا میں آندا جاندا ہاں میں، تے اوہ اوس وقت دی گل اے۔ یار نہیں میرا ایہہ۔ اچھا۔ آہو یار، چلدے آں اوتھے جا کے ایہدا گنا گنا چوپدے آں، روہ پینے آں۔ آہو۔ آہو۔ بھج کے۔